ہماری مزید ویڈیوز دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں عبداللہ ربانی آفیشیل یوٹیوب چینل اور بیل آئیکن پریس کرنا مت بھولیں۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا دوسرا سپارہ، سپارے دا رکوع 10واں، سورت دا نام سورہ بقرہ، سورت دا رکوع 26واں۔ نہیں چلدا تینوں بند کر دے۔ دنیا دے اندر ادیان باطلہ بہت سارے نے، کچھ ادیان لوگاں دے بنائے ہوئے نے، لیکن ان تمام ادیان چوں اللہ ذوالجلال والاکرام نے دین اسلام نو اپنا پسندیدہ دین قرار دیتا ہے، اور یقیناً جو چیز اللہ دی پسندیدہ ہوئے او دے نالوں اچھا اور بہتر اور کچھ نہیں ہو سکتا۔ اسلام رواداری دا مذہب ہے، اسلام رواداری دا دین ہے، اسلام اعتدال پسندی والا دین ہے، اور اسلام ہی ایسا دین ہے جیڑا لوگاں نو اخوت دا درس دیندا ہے،
اسلام لوگاں نو بھائی چارے دا درس دیندا ہے۔ اسلام آپس دے اندر درس محبت دیندا ہے۔ اور یہی وجہ کہ جو سبق اور درس اللہ ذوالجلال والاکرام نے اہل ایمان واسطے قرآن پاک دے اندر نازل فرمایا، اوہی پیغام اور اوہی درس آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے اپنی حیات طیبہ تو مسلمانہ واسطے بلکہ کائنات دے تمام انسانہ واسطے آپ نے بہترین اور کامل ترین نمونہ اور اسوہ بن کے دکھایا۔ پاک پیغمبر علیہ السلام نے اپنے عمل تو ثابت کر کے دکھایا کہ اسلام اور اہل اسلام، دین اسلام اور دین اسلام دے پیروکار اور تعلیم و تربیت کرنے والے خود امام کائنات علیہ السلام انہاں محبت اور الفت دا لوگاں تک پیغام پہنچایا۔ اسلام اور یہودیت نو اگر دیکھیے تو پتہ یہ چلتا ہے کہ یہود و نصارہ نے جناب عیسیٰ اور حضرت عزیر علیہ السلام دے بارے انہاں دا ایک دعویٰ سی، جڑا دعویٰ انہاں دا قرآن پاک نے نقل فرمایا۔ رب العالمین فرما رہے نے، فرمایا قالت الیہود عزیر ابن اللہ، اے یہودیاں دا عقیدہ، قالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى مسیح ابن اللہ۔ عیسائیاں دا عقیدہ کہ جناب عیسیٰ علیہ السلام اللہ ذوالجلال دے معاذ اللہ بیٹے نے، جویں عیسائیاں دا عقیدہ عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا، ایویں یہودیاں دا عقیدہ کہ جناب عزیر علیہ السلام معاذ اللہ اللہ دا بیٹا۔ ساڈا اے دعویٰ ہے، بلکہ قرآن پاک نے انہاں دے دعوے دی نفی فرما دیتی ہے کہ نہ جناب عزیر اللہ دا بیٹا ہے اور نہ جناب عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے۔ کیوں؟ رب العالمین دی تے تعریف ہی اے وے۔ اللہ ذوالجلال فرماندے نے قل هو اللہ احد، رب العالمین دی تے تعریف ہی ہے وے، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ ذوالجلال دی تعریف ہے وے کہ اللہ کلا ہی ہے۔ اور یہی وجہ جدو مکے والے نا میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام آپ نو آ کے کہن لگے محمد صلی اللہ علیہ وسلم رب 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 کر دے رہندے ہو تے دسو ہاں تواڈے رب دا نسب نامہ کی ہے؟ نسب نامہ یعنی باپ او دا نام، اگو دادے دا نام، پردادے دا نام، دسو تواڈے رب دا نسب نامہ کی ہے؟ تے رب العالمین نے جواب دے اندر اے سورہ مبارکہ نازل فرمائی، فرمایا کل محبوب تسی اپنی زبان نبوت و فرما دیو کی اللہ احد
رب دا نسب نامہ پوچھ دیو اللہ احد اللہ کلائیے اللہ اللہ احد اللہ ذوالجلال کلے نے نہ او دی ماں باپ نہ او دی اولاد نہ او دیاں بیویاں نہ او دے رشتہ دار نہ او دا خاندان نہ او دی برادری اللہ احد اللہ الصمد ذات اللہ ذوالجلال والاکرام دی تو دین اسلام ایسا عظیم دین ہے اسلام نے دعوت دیتی ہے سارے آنو پیار والی محبت والی بلکہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ اہل کتاب جدو نبی علیہ السلام دے کول آئے نا تے حضور علیہ السلام نو کہن لگے ساڑے نا مبالہ کر لو کھول کے گل بات کر لو نبی علیہ السلام ایک دعوت دے رہے نے آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے قُلْ يَا أَهْلَ الْكِتَابِ ایک گال نوٹ فرمایا دے اللہ ذوالجلال نے عیسائیوں اہل کتاب آکھیا اللہ نے یہودیوں اہل کتاب آکھیا پر اسیں کڈے خوش نصیباں جدوں ساڈی واری آئی اللہ فرمان دے نے یا ایوہ الذین آمنو سانو اہل کتاب کہہ کے نہیں بلایا آمنو کہہ کے ایمان والے کہہ کے بلایا ایتھے کی آکھیا فرمایا قُلْ يَا أَهْلَ الْكِتَابِ تَعَالَوْا إِلَىٰ كَلِمَةٍ سَوَاءٍ بَيْنَنَا وَبَيْنَكُمْ أَلَّا نَعْبُدَ إِلَّا اللَّهَ وَلَا نُشْرِكَ بِهِ شَيْئًا وَلَا يَتَّخِذَ بَعْضُنَا بَعْضًا أَرْبَابًا مِّن دُونِ اللَّهِ فَإِن تَوَلَّوْا فَقُولُوا اشْهَدُوا بِأَنَّا مُسْلِمُونَ اسلام اعتدال والا دین اعتدال پسند دین ہے تائیں تے دعوت دے رہا یا اہل الکتاب اے اہل کتاب تعال آ جاؤ تعالو الی کلمت سواء بیننا و بینکم اس کلمے تے اسی تے تسی سارے اکٹھے ہو جائیے اس دعوت تے اسی سارے دے سارے جمع ہو جائیے اور وہ دعوت کیے اللہ نعبد الا اللہ وہ سارے دی مشترکہ دعوت جناب انبیاء علیہ السلام جناب آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام سارے نبیان دی ایک کوئی دعوت اور پتا جے کلمے دے دو جز نے کلمے دے دو حصے نے ایک حصہ لا الہ الا اللہ اگلا حصہ محمد الرسول اللہ اور پہلا جیڑا جوزے نا آدم علیہ السلام تو لے آمینہ دے لال علیہ السلام تک ایک کوئی جوزے ایک کوئی کلمہ ایک کوئی حصہ جناب خلیل اللہ ذبیح اللہ کلیم اللہ روح اللہ یوسف و یعقوب جتنے انبیاء اور رسول تشریف لے آئے نا پہلا حصہ ایک کوئی ریا لا الہ الا
الا اللہ، اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ اگلا حصہ جڑا وہ بدلدا رہا، مثال دے طور تے لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، پہلا حصہ وہ ہوئی ہے، اگلا حصہ بدل گیا۔ پہلا حصہ لا الہ الا اللہ، دوسرا حصہ حضرت روح اللہ علیہ السلام، یعنی لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ، اور آخر تے آ کے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ پہلا حصہ ہوئی ہے، اسلام دعوت دے رہا ہے یہودیاں نو، اسلام دعوت دے رہا ہے عیسائیاں نو۔ اللہ ذوالجلال فرماندے نے تعالو، محبوب تسی فرما دیو، تعالو الی کلمۃ سواء بیننا و بینکم، اس کلمے تے سارے اکٹھے ہو جاؤ۔ وہ کلمہ کی ہے اللہ نعبد الا اللہ، ہے کہ اللہ دے علاوہ کسے دی عبادت نہ کیتی جائے، اللہ دے علاوہ کسے دے سامنے سر نہ چکایا جائے۔ ہون اسلام تے اپنی جگہ الحمدللہ قائم ہے، لیکن یہودیاں نے جناب عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا کہہ کے اللہ نال شرک کیتا ہے، کیونکہ رب دا بیٹا ہے ہی نہیں۔ انہاں عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا بنا کے اللہ نال شرک کیتا۔ عیسائیاں جناب عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا بنا کے اللہ نال شرک کیتا۔ مسلمان جیڑا اے دے اندر کمیاں کوتاہیاں تے ہو سکدیاں نے، لیکن کسے نے محمد مصطفیٰ نو رب دا بیٹا آکھیا، رب دا بیٹا نہیں گردانیا۔ اس واسطے سونیو اسلام اعتدال پسندی والا دین ہے، اور اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں۔ قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال فرمان دینے وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ دے ہاتھ دین اسلام ہے، جدا ذکر قرآن نے دوسرے مقام تے فرمایا۔ جدوں میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی انج میدان عرفات دے اندر تشریف فرمانے، میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا، فرمایا الیوم اکملت لکم دینکم، الیوم اکملت لکم دینکم۔ علی قرآن دا اعلان، قرآن دا پیغام، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاؤں، اتنا اعتداء، اور ایک ہوئی وجہ کہ بیت المقدس مسجد اقصی دے نام نال جنوں یاد کیتا جاندا ہے، اور آج جیڑی اسرائیل دے قبضے دے اندر ہے، دعا فرماؤ اللہ اپنے اس کارنوں جلد اس پنجہ ظلم تو آزاد فرما دے۔ او مسجد اقصی اور بیت المقدس جدی وجہ تو اہل ایمان تے ظلم دی انتہا ہو رہی ہے، جدی وجہ تو فلسطین دے مسلمانہ دا بچہ انہاں نو ہائے اللہ میری توبہ صفحہ ہستی تو مٹان دے منصوبے تے پروگرام بن دینے پہ، ہائے تسی ویندے نہیں، اخبارات اس بات دے شاہد نے، میڈیا دنیا دا اس بات دا شاہد ہے کہ اونا بچیاں نو گاجر مولی دی طرح کٹیا جا رہا، اونا دے جواناں نو ذبح کیتا جا رہا، اور فلسطین نو صفحہ ہستی تو مٹان دے ناپاک منصوبے بنائے جا رہے ہیں۔ لیکن
لیکن ایک بات اپنے ذہن نشین فرما لو، مسلمان حکمرانہ نو جاگ آئے تے پاویں نہ آئے، مسلمان اپنے اونا پائیاں دا تعاون کرن تے پاویں نہ کرن، اپنے اونا مظلوم مسلمانہ دی مدد کرن تے پاویں نہ کرن۔ ہاں وقتی امتحان تے ہو سکتا ہے، وقتی آزمائش تے ہو سکتی ہے، وقتی پریشانی تے ہو سکتی ہے، لیکن ایک بات ذہن نشین فرما لو، انشاءاللہ الرحمن ادو تک قیامت آنی نہیں جب تک اللہ نے اسرائیل نو تباہ نہیں کر دینا، اور انہیں تباہ ہو کے ہی رہنا۔ کہو انشاءاللہ۔ اسرائیل مقدس او جگہ تینوں مذاہب آسمانی جنہاں نو کیا جاندہ ہے، یہودی، عیسائی اور مسلمان، تینوں ادیان آسمانی نے، اور تینوں ہی مسجد اقصی دی عزت کر دینے، احترام کر دینے، ادب کر دینے، اور میرے آقا علیہ السلام آپ دا ایک فرمانے گرامی نوٹ فرما لو، آمینہ دے لال علیہ السلام پکھا بھی چلتا ہے کہ نہیں؟ کوئی شاید سیدھی رہن دو، اللہ تو اڈے تے رحم فرمایا تے نال ساڈے تے بھی۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا 3 مسجدہ ایسیاں نے، آج اسی گڈیاں پر بھر کے پورے ملک دے طور و عرض تے جانے یا فلانی جگہ تے ثواب بہتا ہوندہ تے فلانی جگہ تے ثواب بہتا ہوندہ۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا 3 مسجدہ ایسیاں نے جنہ وال سپیشل سفر کر کے جا سکتے ہو، اس تو علاوہ سپیشل سفر کر کے جا سکتے اے سوچ نال تے جا سکتا ہے فلانی جگہ تے جمعہ پڑھن جانا ہے تے چلو جی اوتھے گل چنگی سمجھ ہوندی ہے، فلاں حضرت صاحب، فلاں مولانا صاحب، فلاں شیخ صاحب، فلاں خطیب صاحب، فلاں مفتی صاحب، انہاں دی گل اچھی سمجھ ہوندی ہے، جلدی سمجھ ہوندی ہے، اس واسطے ٹھیک ہے کوئی حرج نہیں، لیکن ایس نیت نہ کہ فلانے پنڈ یا فلانے شہر فلاں ہستی فلاں شیخ صاحب دے پیچھے جا کے جمعہ پڑھاں گے، نماز پڑھاں گے تے ثواب بہتا ہوئے گا، سپیشل جان تو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے منع فرمایا۔ آمینہ دے لال علیہ السلام فرمان دینے 3 جگہ ایسیاں نے، 3 مسجدہ ایسیاں نے جنہ دی طرف سپیشل سفر کر کے جانا چاہو تے جا سکتے ہو۔ آقا کیڑیاں کیڑیاں؟ فرمایا نمبر 1 بیت اللہ، کوئی بندہ تیاری کر دے، ویزا لیندہ، پاسپورٹ بنواندہ، محنت کر کے ویزا لگوا لیندہ، بیت اللہ دی زیارت واسطے چلا جاندہ، ارادہ اے وے اوتھے جاواں گا اجر بہتا ملے گا، ارادہ اے وے اوتھے جا کے نمازاں ادا کراں گا ثواب بہتا ہوئے گا، اوتھے جا کے جمعے ادا کراں گا ثواب بہتا ہوئے گا۔ ہاں نبی علیہ السلام نے فرمایا بالکل جانا چاہیے، بلکہ کعبۃ اللہ دے متعلق فرمایا، آپ فرماندے نے عام جگہ تے ایک نماز پڑھ دے ہو، ایک روایت دے مطابق 5 نمازاں دا ثواب ملدا، اگر جماعت نہ پڑھو ایک روایت دے مطابق 27 نمازاں دا اللہ اجر و ثواب عطا فرماندے نے۔ اور میرے آقا علیہ السلام نے فرمایا ایک کوئی نماز جے بیت اللہ چ جا کے پڑھو گے تے اللہ 1,00,000 نماز دا ثواب عطا فرما دے گا۔ دعا کرو اللہ سانو سارے انو نصیب فرما دے، آمین تے کہہ دو۔ اللہ سانو سارے انو کعبۃ اللہ دیاں نمازاں نصیب فرما، کعبۃ اللہ دے خطبات جمعہ نصیب فرما۔ آمینہ دے لال علیہ السلام فرما دے نے کعبۃ اللہ جا کے نماز پڑھ دا، ایتھے ایک دا نماز 27 ہے، اوتے ایک دا ثواب
1 लाख नमाज, बल्कि बाज ने ते कहा इत्थे कल्ला पढ़े ते कल्ले दा सवाब है, जमात ना पढ़े ते 27 दा सवाब है, उथे कल्ला पढ़े ते लाख दा सवाब है, ते जे जमात नाल पढ़े 27 लाख दा अल्लाह सवाब अता फरमा देंगे। 27 लाख दा सवाब, सुभान अल्लाह। इस वास्ते बैतुल्लाह वल स्पेशल जाना जायज़ है, ठीक है। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया फिर कोई बंदा स्पेशल मस्जिद नबवी, मस्जिद रसूल, नबी अलैहिस्सलाम ने फरमाया मेरी मस्जिद इन्हों मस्जिद नबवी दे नाम नाल याद किया जाता। आप फरमाते ने उस मस्जिद की तरफ कोई स्पेशल तैयारी करके जाता, स्पेशल प्रोग्राम बना के जाता, ते जायज़ है, ठीक है, जाना चाहिए, जरूर जाना चाहिए। बल्कि खास करके अगर कोई बंदा मक्का पाक गया ते ओ मक्के ही वापस आ जाए तो बेनसीबी है ना, ओनू औखियां सौखियां टाइम है नहीं है, बहुत आए थोड़ा, ओनू मदीने दी हाज़री जरूर देनी चाहिए, ओनू दरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम और प्यारे पैगंबर अलैहिस्सलाम दी मस्जिद दी हाज़री जरूर देनी चाहिए। क्यों? आमिना दे लाल अलैहिस्सलाम ने फरमाया जिवें आम मस्जिद दे अंदर नमाज पढ़दे हो एक दा जमात नाल 27 दा, बैतुल्लाह दे अंदर लाख दा सवाब है, ते जे मेरी मस्जिद दे अंदर नमाज पढ़ो ते 1000 नमाज दा अल्लाह सवाब अता फरमा देंगे। 1000 नमाज दा अल्लाह सवाब दे देंदे ने। ते नबी अलैहिस्सलाम ने तीसरी दफा तीसरी बार आप फरमाते ने कोई बंदा स्पेशल बैतुल मुकद्दस की तरफ जाके इस इरादे नाल कि मैं मस्जिद अक्सा दे अंदर जाके नमाज पढ़ांगा, अल्लाह सानू नसीब फरमा दे, रब्बा दुश्मना कोलो आज़ाद करवा दे। आका फरमाते ने मस्जिद अक्सा यानी बैतुल मुकद्दस दे अंदर जाके अगर नमाज अदा कर दे अल्लाह उस बंदे नू भी 1000 नमाज दा सवाब अता फरमा देंदे ने। ए 3 जगह ऐसिया ने, बैतुल्लाह, मस्जिद नबवी ते मस्जिद अक्सा जिन्हों बैतुल मुकद्दस आंदे ने, इन्हां 3 जगह की तरफ स्पेशल सवाब की नीयत जाना प्यारे पैगंबर अलैहिस्सलाम ने इजाजत दी है। ये तो इलावा 34 कायनात के अंदर जगह कोई नहीं। इस्लाम वेखो ना कितना अजीम मजहब है, ये कोई बैतुल मुकद्दस ते मस्जिद अक्सा के जेड़ा मुसलमाना दा किबला अव्वल भी है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम मदीना पाक जाके भी 16 या 17 महीने बैतुल मुकद्दस वाल मुंह करके नमाज़ां पढ़ते रहे। 17 महीने आका बैतुल मुकद्दस वाल मुंह करके नमाज़ां अदा फरमाते रहे और 17 महीने दे बाद अर्श वाले ने महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे दिल दियां ख्वाहिशात जेड़ियां दिल करदा सी, अल्लाह तेरा घर जेड़ा जनाबे खलीलुल्लाह ने बनाया, जेड़ा घर मेरे बाबा इब्राहिम ने बनाया, सोनिया दिल करदा है तेरे उस घर बैतुल्लाह वल मुंह करके नमाज़ां अदा कीतियां जान। और ये अजे जबान तो अल्फाज नहीं नबी पाक ने अदा फरमाए, दिल दे अंदर नबी पाक अलैहिस्सलाम अजे अपनी जबान ते जुमले नहीं ले आंदे। अर्श वाले ने कुरान नाज़िल फरमाया कद नरा तकल्लुबा, कद नरा तकल्लुबा वजह का फिस्समा फलनुवल्लियन्नका क़िबलतन तरज़ाहा फवल्ले वजहका शत्रल मस्जिदिल हराम।
اللہ ذل جلال والاکرام نے اینو ہی پہلا مسلمانوں دا قبلہ بنایا، پھر اللہ ذل جلال نے قبلہ تبدیل فرما دیتا، اور اس تو بھی اگلی بات نبی علیہ السلام نو رب العالمین نے مکہ پاک تو بیت اللہ تو معراج جدو کروایا نا تے نبی علیہ السلام نو ڈائریکٹ مکیوں آسمانہ تے نہیں بلایا، وائدی فلیٹ ہے، وائدی ڈائریکٹ فلیٹ نہیں، وائدی فلیٹ ہے۔ مکہ تے مکے چو پہلا سٹیٹ تے پہلا سٹاپ بیت المقدس ہے، سبحان آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ نو بیت اللہ تو بعض آندے نے حضرت ام ہانی دے کار نبی پاک تشریف فرما سن، بعض آندے نے حتیم دی اندر حضور علیہ السلام جلوہ فروشن۔ رب العالمین نے جدو معراج واسطے محبوب خدا علیہ السلام نو بلایا، اندازہ فرماؤ نا بلان دا انداز کڈا پیارا، طریقہ کار کڈا پیارا، اے ساری کائنات دے انسانہ دے سردار نے کون؟ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اے سارے انسانہ دے سردار نے جبریل امین، سارے ملائکہ دے سردار نے، سارے ملائکہ دے سردار جبریل امین عرش والے نے پیجیا، جبریل جا میرے مصطفیٰ نو لے گیا، جا میرے محبوب نو لے گیا، جا میرے نبی پاک علیہ السلام نو بھلا کے لیا، اور آئے نے جناب جبریل لین واسطے، اللہ والوں جبریل نو حکم ہویا، اللہ والوں جبریل نو حکم ہویا، ایسے وقت زمین دی طرف دادا جا کے آکھی میرے محبوب تائیں، جا کے آکھی میرے محبوب تائیں، ساڑیاں الفتاں دا آکے مل پا جا، جا کے آکھی میرے محبوب تائیں، ساڑیاں الفتاں دا آکے مل پا جا، نالے ستاں آسمانہ دی سیر کر جا، نالے ستاں آسمانہ دی سیر کر جا، اپنی دس جا ساڑی سن سنا جا، نالے ستاں آسمانہ دی سیر کر جا، اپنی دس جا ساڑی سن سنا جا، جلدی جا جبریل نہ دیر لاویں، کون کہہ رہے ہیں؟ کون کہہ رہے ہیں؟ جلدی جا جبریل نہ دیر لاویں، لیکے میرے محبوب نو انج آ جا، آج جبریل نے ویکھیا وچ حجرے، آج جبریل نے ویکھیا وچ حجرے، آ حضور آرام فرما رہے، اکھاں ستیاں جاگدا دل اے پر تار دل دی دور پہنچا رہے، میرے پاک پیغمبر علیہ السلام یعنی بیت المقدس دی اہل ایمان دے نزدیک، بیت المقدس دے مسلمانہ دے نزدیک اہمیت کتنی ہے، افادیت کتنی ہے، ساڑھے نزدیک شان کتنی ہے، ساڑھے نزدیک فضیلت کتنی ہے، اور اسلام دے اہل اسلام نوئی اللہ ذل جلال نے اے شرف عطا فرمایا۔ آمینہ دے لال علیہ السلام دے بارے یہودی آئے دن بکواس کر دے رہندے نے، آئے دن نبی پاک علیہ السلام دے معاذ اللہ سمہ معاذ اللہ خاکے توہین آمیز بنائے جاندے نے، کتے عیسائی بنا رہے نے، کتے یہودی بنا رہے نے، کتے قرآن پاک نو معاذ اللہ سرے بازار جلایا جا رہا، انہوں اگ لگا کے ساڑیا جا رہا، نعوذ باللہ، کہ اے دے بدلے دے اندر اور اے دے مقابلے دے اندر کدی کسے مسلمان نے تورات ساڑی ہوئے؟
کدی کسے مسلمان نے انجیل نو جلایا ہوئے، کدی کسے مسلمان نے اے آکھیا ہوئے کہ تسی ساڑھے نبی دے خاکے بنا رہے ہو، نعوذ باللہ، تو ساڑھے مصطفیٰ علیہ السلام دے بارے معاذ اللہ زبان درازی کیتی ہے۔ اسی حضرت عیسیٰ علیہ السلام نو معاذ اللہ علیہ باللہ ثم نعوذ باللہ، اسی حضرت عیسیٰ علیہ السلام نو نعوذ باللہ گال کڈیے، حضرت موسیٰ علیہ السلام، اسی آنے او زبان سڑ جائے، تباہ ہو جائے، جیڑی جناب عیسیٰ دے خلاف بولے، جیڑی جناب موسیٰ دے خلاف بولے، اور او زبان تباہ ہو جائے جیڑی آمنہ دے لال دے خلاف بولے۔ اسی کسے ایک نبی دی بھی توہین کر دے بھی نہیں تے بولو برداشت بھی کر دے، چھاڑے نزدیک اونا دی عزت، اونا دا ادب، اونا دا حیا، اونا دا احترام ساڑے سینیاں دے اندر موجزانے۔ اللہ سانو اونا نال محبت قائم رکھن دی توفیق عطا فرمائے۔ لیکن اسلام دے بغض اندر تسی ویندے نہیں کہ فلسطین تے کس انداز نال ظلم ٹائے جا رہے ہیں، نکے نکے معصوم بچے گاجر مولی دی طرح کٹے جا رہے ہیں، اونا جواناں نو ذبح کیتا جا رہا ہے، ماما پینا بہو بیٹیاں نو قتل کیتا جا رہا ہے، کوئی اونا دا پرسان حال نہیں، سکولاں تے بمباریاں ہو رہی۔ فلسطین دے ایک امام دے متعلق میں پڑھ رہا سا، خطبہ دین واسطے آیا، منبر تے چڑھیا تے کہن لگا سینکڑوں زخمی تے سینکڑوں ہزاراں شہداء تے نکے نکے معصوم بچیاں دی چیخو پکار، جے مسلماناں نو نہیں جگا سکی تے میری کمزور آواز کیویں انہاں نو جگا لوے گی۔ میرے بھائی میرے برادر، اسی تے پڑھ کے کمب جانے ہاں، پڑھ کے ہل جانے ہاں، کلیجے منہ نو آوندے نے، یار کڈا وڈا حوصلہ ہے اونا ماواں دا جیڑیاں آپ اپنے پتراں نو کفن دے کے قبراں دے اندر اتار رہیاں نے، کیڑا حوصلہ نکے نکے معصوم، اور حوصلے دی گل ہے، نکے نکے معصوم بچے اپنی زبان تو کوئی گلا نہیں، کوئی شکوا نہیں، کوئی شکایت نہیں، نکے نکے بچے زبان تو کہہ رہے ہیں الحمدللہ علی کل حال، کوئی ڈر نہیں، کوئی خوف نہیں، سامنے بزرگ ذبح ہو رہے ہیں، سامنے بچیاں نو کٹیا جا رہا، لیکن انہاں دی طبیعت تے کوئی چیزاں اثر انداز نہیں ہو رہی ہیں۔ اللہ اسی بڑے کمزور ہاں، اسی کرن جوگے کچھ نہیں، ساڑے واسطے ساڑے چے ہمت نہیں، ساڑے وسائل ایسے نہیں، اسی انہاں تیرے مظلوم بندیاں دی جا کے مدد کر سکیے، سونیاں تیرے اگے ترلا تے کر سکنے ہاں، منت تے کر سکنے ہاں، مولا ہاڑا تے پا سکنے ہاں، تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ اللہ نہ مظلوم مسلمانہ دی مدد فرما۔ یار مولا کولو دعا تے کر سکتے ہو نا، میری قوم دے بزرگوں، میری قوم دے جوانوں، رب دا واسطہ دے، میری او ماں تے میری او پہنوں، پچھلی رات تہجد دے ویلے ہیں، سحری دے ویلے اندر جتے اٹھ کے اپنے بچیاں واسطے دعاواں کر دے ہو، جتے اٹھ کے اپنے خاندان واسطے دعاواں کر دے ہو، جتے اٹھ کے اپنے شہر اپنے گھر واسطے
دعاواں کر دیو رب دا واسطہ دے اینا رات دے سناٹے اندر اونا مظلوم بچیاں دیا ہو پکار نو سامنے رکھیا کرو اونا جوانا اونا ماما پہنا دیا چیخانو سامنے رکھیا کرو کم از کم اللہ کولوں دعا تے کر سکنے یا اللہ اپنی رحمتنا اونا مسلمانہ نو رحم فرما کے تے ظالم تے فتح نصیب فرما کے میرے بھائیو میرے برادر اسلام اعتدال پسند دین ہے لیکن ایک بات ذہن چ رکھو ایک وقت آنا اسلام نے غالب آ کے ہی رہنا کہو انشاءاللہ اسلام نے غالب آ کے ہی رہنا انشاءاللہ میں آج ہی پڑھ رہا سا ایک وقت آنا اہل ایمان اور اہل کفر آپس دے اندر ٹکران گے تے جڑے درخت پیچھے یہودی چھپے گا نا اور درخت بھی بول کے آکھے گا میرے پیچھے لکے ہی پھڑ لے دی تون لا دے اے ویلا آنا انشاءاللہ نبی علیہ السلام اور اے بیت المقدس کدی تے آزادی ملے گی نا انشاءاللہ ظلم زیادہ دیر تک قائم نہیں رہ سکتا کفر تے قائم رہ سکتی حکومت ظلم تے قائم نہیں رہ سکتی کفر نے اور ظلم نے ایک وقت آنا ملیا میٹ ہو جانا آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے ایک وقت آنا حضرت عیسیٰ علیہ السلام آسمان تو زمین دی طرف تشریف لے آؤں گے فجر دی نماز دا وقت ہوئے گا بیت المقدس اور پتا دے نا بیت المقدس او ہوئی جگہ جدے کو حجرے دے اندر حضرت ماں جی مریم سلام اللہ علیہا اور رہائش پذیر سن بیت المقدس مسجد اقصی او ہوئی جڑی جناب سلیمان علیہ السلام دی تیار کردہ مسجد اقصی جتھے جناب خلیل اللہ علیہ السلام ہجرت فرمائے مسجد اقصی جتھے جناب سلیمان علیہ السلام تشریف فرما مسجد اقصی جتھے حضرت یحییٰ علیہ السلام تشریف فرما او مسجد اقصی تے بیت المقدس آمینہ دے لال علیہ السلام فرمان دینے قرب قیامت جناب عیسیٰ علیہ السلام نے زمین دی طرف تشریف لے آؤنا کس موقع تے کنہ حالات دے اندر نبی علیہ السلام فرمان دینے امام مہدی تشریف لے آؤں گے تے اللہ ذوالجلال والاکرام اسی بیت المقدس دے اندر جناب امام مہدی لوکانو مسلمانانو نماز پڑھان دے ہوں گے ادھروں فجر دا وقت ہوئے گا فجر دی جماعت دا ویلا ہوئے گا حضرت عیسیٰ علیہ السلام دمشق دے مسجد دی مینار دے قریب آپ تشریف لے آؤں گے حدیث پاک اندر موجود ہے دو فرشتے آندے پران تے اینجا ہاتھ رکھ کے جناب عیسیٰ نازل ہوں گے نازل ہوں گے نا تے آپ دے سر مبارک چو پانی دے قطرے گر رہے ہوں گے جی میں بندہ غسل کر کے آؤں ہے نا تازہ تازہ آپ دے سر مبارک چو پانی دے قطرے بہ رہے ہوں گے بلکہ میں تے آج ایک بڑی پیاری حدیث پڑھ رہا تھا جناب عیسیٰ علیہ السلام اپنا سار چکان گے تے پانی دے قطرے ڈگن گے انج چہرہ اٹھان گے تے انج جی میں چاندی دے قطرے بکھر رہنے ان جناب عیسیٰ علیہ السلام آپ تشریف لے آؤں گے فجر دی اذان دا وقت ہی نہیں بلکہ تکبیر دا وقت ہو چکا جناب مہدی مسلح امامت تے کھڑے ہو چکے نے تے شور پہ گیا پتہ لگ گیا جناب عیسیٰ علیہ السلام تشریف لے آئے نے اگلی صف اندر تشریف لے آؤں گے قربان جاواں حضرت مہدی پیچھے ہٹن گے حضرت عیسیٰ علیہ السلام نے فرمان گے آؤ حضرت اگے آؤ تشریف لے آؤ جماعت کرواؤ
تے حضرت عیسیٰ فرمان گے امامت تہاڈا ہی حق ہے، امامت تہاڈا ہی حق ہے نبی نے۔ پر جدو ہن دوبارہ دنیا تے تشریف لے آؤں گے میرے مصطفیٰ دے امتی بن کے تشریف لے آؤں گے، اپنی شریعت نہیں چلان گے، آمنہ دے لال علیہ السلام دی شریعت دا لوگانو درس دیں گے، شریعت دا سبق دیں گے، جناب مہدی جماعت کروان گے، امامت کروان گے، فارغ ہوں گے، جناب عیسیٰ علیہ السلام نکلن گے، دجال دا بھی ظہور ہو چکا ہے اور اے اپنا پورا کم وخارے ہے۔ نبی علیہ السلام نے فرمایا دجال ایک قوم وال جائے گا، جا کے آکھے گا میں خدا ہوں، استغفر اللہ علیہ، اور اللہ نے آزمائش واسطے امتحان واسطے اے طاقت انہوں عطا کیتی ہے، اسے واسطے تے نبی علیہ السلام دجال دے فتنے تو بہت زیادہ پناہ منگیا کر دے، تے امت نو بھی چاہیے دا کہ دجال دا فتنہ معمولی فتنہ نہیں، تسی اندازہ کرو ہاں کتنا بڑا فتنہ ہے کہ جدے کولوں خود نبی پاک پناہ منگ دینے پہ۔ اللہ سانو دجال دے فتنے تو محفوظ فرما۔ ایک قوم وال جائے گا میں اللہ با نعوذ باللہ، وہ آکھیں گے تو رب ہے، ہاں میں رب، اکھی ویندے آکھے گا آسمان تو بارش آ جا، بارش لاتھ پہ گا، زمین وہ آکھے گا خزانے کٹ دے، زمین اپنے خزانے کٹ دے، وہ ویکھن گے بلے بلے واقعی رب ہے، بارش نو کہن دیا تے بارش اتر پئی ہے، بارش نازل ہو گئی ہے، زمین نو آندہ ہے تے خزانے کٹ دے، واقعی رب ہے۔ اے فتنے چ مبتلا ہو گیا نا بے نصیب، دوسری قوم وال جائے گا، آندہ میں رب ہوں، انہیں ہے اسی نہیں مان دے، جڑے اسی آج مداری والے کو کھلو جائیے تے او مداری وکھاندا ہے تے بلے بلے بھی اے دے ہاتھ وچ بھی کچھ ہے صحیح، اور میں کہاں گا اللہ دے فضل نال کہ اس دجال دے فتنے تو اوہی بچن گے جنہ دا آج بھی عقیدہ ہے کہ مشکل کشا کون ہے، حاجت روا کون ہے، بگڑیاں بنانے والا، نفع دینے والا، نقصان پہنچانے والا، آج بھی جنہ دا عقیدہ رب دے علاوہ کوئی نہیں، او دن بھی پکے رہن گے تے اوہی مصطفیٰ دے غلام ہی رہن گے۔ آیا کہاں لگا میں رب، انہیں ہسی نہیں مان دے، زمین چو خزانے کٹے، انہیں ہسی نہیں مان دے، آسمان تو بارش نازل کی تھی نہیں مان دے، ایک نوجوان نو قتل کیتا تے دوبارہ زندہ کیتا، وہ زندہ ہو کے سامنے کھلو کے مسکرا رہے ہیں، کی مطلب سرکار اسی مان دے، اینی دیر نو حضرت عیسیٰ علیہ السلام تشریف لائے ہوں گے، جناب عیسیٰ علیہ السلام او دا پیچھا کرنگے، نبی علیہ السلام نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام جدو تشریف لے آن گے نا تے آپ دی سانس مبارک جڑی ہے جتھوں تک آپ دی نظر جاندی ہے نا اتھوں تک آپ دی سانس دا اثر ہوئے گا، اور جیڑے کافر تک پہنچے گی وہ کافر ختم ہو جائے۔ ایک تے دوسرا دجال حضرت عیسیٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام نو ویکے تے انج پگلنا شروع کر دے وے گا جویں پانی ویچن نمک پگلنا شروع کر دیندہ، انج پگلنا شروع ہوئے گا، اگے لگ کے دوڑے گا تے مقام لد ایک جگہ دا نام ہے جڑی اسرائیل دے اندر موجود ہے، ابتدائی بدبختان دی ہوتے ہوئے نا اسرائیل دے اندر مقام لد دے ہوتے جا کے حضرت عیسیٰ علیہ السلام اس بدبخت دجال نو واصل جہنم فرما دیں گے تے ہر پاسے دینی دین ہوئے گا تے ہر پاسے غلامان مصطفیٰ ہی ہوں گے، اور نی دیر تک قیامت نہیں آنی جنی دیر تک دنیا چا ہر پاسے اسلام نہیں پھیل جانا، یعنی اسلام اعتدال پسند والا دین ہے، اسلام
آمنہ دے لال علیہ السلام دا بتلایا ہویا، اور اسلام ایسا فضیلت والا تے عظمت والا اللہ دا پسندیدہ جنہوں خود قرآن نے آکھیا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اسلام اعتدال والا دین ہے اور فضیلت والا دین ہے، جیڑا لڑائی دا، جھگڑے دا، فتنے دا، دہشت گردی دا سبق نہیں دیندا، بلکہ اتفاق دا، اتحاد دا، اخوت دا، محبت دا، مودت دا سبق دیندا۔ اللہ سانو سمجھ کے اے دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔